ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں ہو الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وملجانا وحبيبنا وحبيب قلوبنا وطبيبنا وطبيب قلوبنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا آمنت بالله صدق الله العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نذر القمر لا يمكن ثناؤك ما كان حقه بعد خدا بزرگ توئی قصہ مختصر
بے کسوں کا ہے سہارا، ڈوبتوں کا ہے کنارہ، نام نامی اس میں گرامی یا رسول اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ، یا رسول اللہ، سارے آنکھو یا رسول اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ، یا حبیب اللہ، مشکل میں کام آنے والا پیارا پیارا ایک نعرہ، نام نامی اس میں گرامی یا رسول اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ۔ عمر کے شہزادے کا سن ہوا تھا پاؤں طیبہ میں، مدد کے واسطے تھا ان کا نعرہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ۔ بے کسوں کا ہے سہارا، ڈوبتوں کا ہے کنارہ، نام نامی اس میں گرامی یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ، یا حبیب اللہ۔ شروع سے ہے بس اس امت کا نعرہ یا رسول اللہ، بڑی تحقیق سے ہم نے پکارا یا رسول اللہ۔ بے کسوں کا ہے سہارا، ڈوبتوں کا ہے کنارہ، نام نامی اس میں گرامی یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ، یا حبیب اللہ۔ یمامہ جنگ میں کفار بھی تکبیر پڑھتے تھے، یہ ختم نبوت کی جنگ ہے، ادھر بھی تکبیر کا نعرہ ادھر بھی تکبیر کا نعرہ تھا، پتہ نہیں لگ رہا سی حق تے کون ہے۔ یمامہ جنگ میں کفار بھی تکبیر پڑھتے تھے، فرق تھا مومن اور کافر میں، نعرہ یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ، یا حبیب اللہ۔ ذرا پڑھیے کتابوں میں فتوح شام کا قصہ، ذرا پڑھیے کتابوں میں فتوح شام کا قصہ، برا لشکر صحابہ کا پکارا یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ۔ امام اعظم ہوں یا امام زین العابدین، پڑھے ان کے قصائد، دیکھے نعرہ یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ۔ دیا ہے مولا نے اس کو میرے سرکار کا صدقہ، دیا ہے مولا نے اس کو میرے سرکار کا صدقہ، زباں سے جب کبھی جس نے پکارا یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ، یا حبیب اللہ۔ بے کسوں کا ہے سہارا، ڈوبتوں کا ہے کنارہ، نام نامی اس میں گرامی یا رسول اللہ، یا رسول اللہ، یا
رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ۔ اللہ جل جلالہ وعمن والہ واتم برہانہ وعظم شانہ کی حمد و ثنا کے بعد حضور سید سربراہ حامی بے کساں غم گسار زمان قائد المرسلین خاتم النبیین نبی اکرم نور مجسم شفیع معظم زینت بزم کائنات حسن کائنات وجہ کائنات مختار کل احمد مجتبہ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کے دربار گوہربار میں ہدیہ درود و سلام کرنے کے بعد جمعۃ المبارک کے خطبے کا عنوان جیسے ہم نے پچھلے جمعۃ المبارک کے اندر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ غار کے اندر نبی پاک علیہ السلام کے ساتھ موجود ہیں، اور ہم نے یہاں تک سنا تھا کہ آپ کی ایڑی پر سانپ نے ڈنگ پر ڈنگ مارے، لیکن سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کی محبت کی انتہا کہ آپ نے ذرہ برابر بھی حرکت نہیں کی، اتنا سرکار کا ادب کیا، اتنا سرکار کا احترام کیا، اور نبی پاک علیہ السلام کے چہرے کی زیارت جی بر بر کے کر رہے ہیں۔ ہاں جی، نبی پاک علیہ السلام کے غلاموں، وہ سانپ بھی عاشق تھا، یہ بھی عاشق تھا، وہ اپنا کام کر رہا تھا، یہ دیوانہ اپنا کام کر رہا تھا، اور نبی پاک علیہ السلام کے غلاموں، پھر اسے آگے ہم گفتگو شروع کرتے ہیں کہ ادھر کفار نے بھی یہ اعلان کر دیا کہ جو بھی دونوں شخصیات میں سے کسی کو بھی پالے گا ہم اس کو 100 سرخ اونٹ، عربی جس طرح ہمارے گاڑیوں کے ماڈل ہوتے ہیں نا، تو عرب کے اندر اس طرح اونٹ کے بھی یہ ماڈل کی حیثیت رکھتے ہیں، سرخ رنگ کا جو عربی نسل کا اونٹ ہو، کہا کہ ہم اس کو عربی نسل کے سرخ رنگ کے 100 اونٹ انعام دیں گے جو بھی خبر لگائے، کھوج نکالے کہ وہ دونوں ہستیاں کدھر گئیں۔ یہ کافروں نے بھی اعلان کیا تھا۔ اب ظاہر بات ہے کچھ انسان لالچی بھی ہوتے ہیں، تو اب ہر بندہ اپنی کوشش میں لگا کہ چلو میں یہ انعام حاصل کر لوں، لیکن ادھر نبی پاک علیہ السلام غار کے اندر جلوہ گر ہیں، اور سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام کے چہرے مبارکہ کی زیارت کر رہے ہیں کہ ادھر سے کیا ہوتا ہے، کفار پیچھا کرتے کرتے وہ غار کے منہ کے دہانے تک پہنچ جاتے ہیں، اور نبی پاک علیہ السلام اپنے یار دے نال گلاں پہ کردے نے، کافر باہر کھلو کے گلاں پہ کردے نے، تے سیدنا صدیق اکبر عرض کردے نے کالی کملی والیا او آگے نے، تو نبی پاک نے فرمایا یار صدیق پریشان ہون دی کوئی لوڑ نہیں، ساڈے نال ساڈا رب ہے۔ فرمایا یار پریشان ہون دی کوئی لوڑ نہیں، عرض کیتی کالی کملی والیا مینوں اپنی پریشانی نہیں، میری تو تیری پریشانی۔ سونیا کتے یہ اندر ہی نہ آ جاون، بڑے کمال دی گل ہے یارو۔ دیکھو اندر نبی پاک تے حضرت ابو بکر صدیق گلاں کردے نے، اے آواز باہر نہیں آ رہی، باہر دی آواز اندر جا رہی ہے، لیکن اندر دی آواز باہر نہیں جا رہی۔ تے اللہ کریم دی قدرت ویکھو، اللہ کریم نے اپنی قدرت کاملہ دے نال اس غار دے منہ دے اتے ایک درخت نو حکم دیتا ایتھے اگ جا۔ پھر اللہ کریم نے جیڑی مکڑی جاڑا بوندی ہے نا، اس مکڑی نو حکم دیتا کہ تو ایتھے نا اپنی حد بندی لا دینی ہے، جاڑا بنا دینا ہے تاکہ انہاں انہیاں نو پتہ ہی نہ چلے۔ اور مکڑی نو حکم ہو گیا، انہیں اپنا جاڑا بون دیتا، آپ سانو پتہ ہے جو بندہ ننگے تے پھر جاڑا ٹوٹ جاندا ہے۔ اور اللہ کریم دے حکم دے نال اس مکڑی نے اپنا جاڑا بون دیتا۔ پھر اللہ کریم نے جیڑی کبوتری سی نا، انہاں نو حکم فرمایا کہ تسی غار دے سامنے انڈے دینے نے، تسی ایتھے گھونسلہ بنا کے بیٹھ جانا۔ وہ جیڑا کافر طرف کھوجی سی نا، بڑا تیز تے بڑا ہوشیار تے بڑا چلاک قسم دا بندہ، انہیں آکھیا
اگے جائیے وہ نال دا آکھن لگا بھی نہیں اگے کیویں جا سکتے ہیں. ایتھے دیکھو جالا بھی بنیا, جے کوئی ننگیا ہوندا تے جالا ٹوٹ جانا سی, تے جے کوئی ننگیا ہوندا تے اتنے کبوتری دے انڈے نہیں سی بچنے, کبوتری نے تے اپنا گھونسلہ نہیں سی بنانا. یعنی اللہ نے انہاں دی اکھاں تے پردہ ہی پا چھڈیا, اپنے محبوب دی حفاظت فرمائی تے اپنے محبوب دے نال جڑا محبوب ہے او دی بھی حفاظت فرمائی. تو نبی پاک علیہ السلام نے فرمایا یا صدیق پریشان ہون دی کوئی لوڑ نہیں, ساڈے نال ساڈا رب ہے. تو نبی پاک علیہ السلام اپنے غلام دے نال گلاں پہ کر دینے. نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے کالی کملی والے مینوں پیاس ستاندی پئی ہے, آقا مینوں پیاس لگی ہے, پانی دی لوڑ ہے, پانی پینا ہے. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا, اے نہیں فرمایا یا صدیق بار کافر کھلوتے نے اسی پانی کدھروں لے کے آواں گے. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا میرے یار غلام ذرا اٹھ جا, چند قدم اگے چل کے جا, دیکھی تینوں پانی مل جاوے گا. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے لوگوں میں اپنے پیارے آقا کریم علیہ السلام دے حکم تے عمل کیتا, میں اے سوال نہیں کیتا کالی کملی والیا غار دے وچ پانی کدھروں آ سکدا ہے, لیکن صحابہ کرام دا عقیدہ ایکو ہی عقیدہ سی جڑا اج سنیاں دا عقیدہ ہے. صحابہ کرام دا ایکو ہی عقیدہ سی سونا جدوں بولدا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا. صحابہ کرام دا ایکو ہی عقیدہ سی سونا اپنے والوں نہیں بولدا, جدوں بولدا ہے اللہ کریم دے حکم دے نال بولدا ہے. ہن نبی پاک علیہ السلام نے فرمایا چند قدم اگے چلا جا, یا صدیق تینوں پانی لب جاوے گا. یعنی سیدنا صدیق اکبر نے سانوں کوئی قیدا دسیا لوگو ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, ساڈے نبی دی دیکھو نا نعتاں پڑھتے ایک ذوق واسطے, ساڈی دلیل قرآن حدیث ہے, یہ تو شوق واسطے پڑھتے ہیں. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, ساڈے نبی دی زبان ہے, ساڈے نبی دی زبان ساڈے. کسے چودھری دی گل ہوئے تو بندہ چپ رہ جائے, تو نبی دی گل ہے. ساڈے نبی دی زبان ساڈے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں, اور کسے دا بیان چنگا لگ. سیدنا صدیق اکبر فرماندے نے لوگوں حضور دا حکم ہے اگے چل. میں چند قدم اگے چل کے گیا ہاں, اوتھے مینوں پانی نظر آیا ہے, لیکن سیدنا صدیق اکبر فرماندے نے لوگوں میں جس ویلے وہ پانی پیتا ہے شہد دے نالوں زیادہ مٹھا ہے, دودھ دے نالوں زیادہ سفید ہے, بڑا ٹھنڈا قسم دا مشروب ہے. میں پانی پی لیا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا دیوانیا پانی پی لیا ہی. عرض کر دینے کالی کملی والیا ودھا دے چہرے والیا واللیل دی ظلمہ والیا مازار دے کاجل والیا علم نشرا دے سینے والیا انا آتوئینا کل کوثر دے سونے خزانے دے مالکو یاسین دے سیرے والیا طٰہٰ دی شان والیا کا میں پانی پی لیا ہے, پر پانی بڑی عجیب قسم دا ہے. سونے اتنی زندگی گزر گئی ہے کبھی ایڈا لذیذ پانی نصیب نہیں ہویا. سونے ایڈا لذیذ پانی ہے, اتنا میٹھا پانی ہے. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا یا صدیق تینوں پتہ ہے پانی کدھروں آیا ہے. غارہ دے وچ پانی کدھروں آ سکدا ہے, کدھروں کنیکشن ہو سکدے نے. ہاتھ بن کے عرض کردے نے سونیا تسی جان دے ہو جا رب جاندا ہے. اج کل دی خشک
سوچ والا بندہ ہوندا آکھدا نہیں صرف اللہ ہی ہے. میں کیا نا نا اللہ بھی جاندا ہے. اللہ اپنے پیاریاں نو بھی علم عطا کر چھڑدا ہے. اللہ کریم نے اپنے محبوب نو عزت تے شاناں تے ڈوراں عطا کیتیاں. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا یار صدیق تو جس ویلے پانی دا سوال کیتا سی اللہ کریم نے جنت دے فرشتے نو حکم دیتا اج جنت دیاں نہراں دے منہ اج جنت دیاں نہراں دے کنیکشن غار ول کر دیتے جاون. اج میرے یار دا یار پانی منگ رہا ہے. اج میرے یار دا یار پانی منگدا پیا ہے. اج دی تمنا پوری کیتی جاوے گی. انہاں دی آرزو دا خیال رکھیا جاوے گا. فرمایا یار صدیق اے تیرے واسطے پانی اللہ کریم نے جنت دے وچوں بھیجیا ہے. پھر سیدنا صدیق اکبر کہتے نے کالی کملی والیا کدھر کافر اندر نے آ جاون کدھر تھوڑی ذات حملہ نہ کر دیون. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا یا صدیق پریشان ہون دی کوئی لوڑ نہیں. ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ دلیل ہے. نبی دا فرمان ہے ساڈی دلیل ہے. اللہ دا قرآن ساڈا عقیدہ ہے. نبی دا فرمان ساڈا عقیدہ ہے. ہن اللہ کریم دا حکم نبی پاک نے پڑھ کے سنایا. فرمایا یا صدیق پریشان ہون دی کوئی لوڑ نہیں. تو میرا ساتھی ہے تے ساڈے نال ساڈا رب بھی ہے. اللہ دی ذات ساڈی حفاظت فرماوے گی. اد قادر کالی کملی والیا مینوں بڑی پریشانی ستاندی پئی ہے کدھر کافر اندر نہ آ جاون. سونیا کوئی پریشانی نہ بن جاوے. حضور نے فرمایا یا صدیق پریشان ہون دی کوئی لوڑ نہیں. غار دے دوجے پاسے ویکھتے صحیح غار دے دوجے پاسے ویکھتے صحیح ذرا نظراں دوڑا کے ویکھتے صحیح. سیدنا صدیق اکبر فرماندے نے حضور دا حکم ہے میں نظراں دوڑائیاں نے میں غار دے دوجے منہ ویکھیا ہے سمندر دا پانی موجا پیا ماردا ہے. سمندر دا پانی لہراں دے وچ موجا دے وچ او دے وچ ایک کشتی بھی کھلوتی ہے. فرمایا یا صدیق پریشان نہیں ہونا جے ادھروں آون گے اسی ادھروں نکل جاواں گے. فرمایا نہیں کدی نہیں آ سکتے ساڈی اللہ پاک حفاظت فرماوے گا. او کبوتراں نے پہرا دیتا. اج بھی لوگ جڑے حج عمرہ کرن واسطے جاندے نے کبوتراں نو چوگا پاندے نے کبوتراں نو دانے پاندے نے بڑی محبت دا اظہار کرتے نے. لوگوں وہی کبوتراں دی نسل ہے جنہاں نے غار تے پہرا دیتا ہے. پتہ چلیا جڑا نبی دی عزت تے پہرا دے پاویں ذات دا کبوتر ہی ہوے پھر سائیں او دی کنڈ نہیں لگن دیندے. پاویں کبوتر ہی حضور دے نال پیار کرے. اللہ کریم نے اس دی نسل نو قیامت تک واسطے آباد کر چھڈیا ہے. او دی ڈیوٹی لا چھڈی ہے. تسی میرے سونے دا روزہ نہیں چھڈنا. تسی میرے سونے دا روزہ نہیں چھڈنا. حضور دے ٹکڑیاں تے پلنا ہے. ایتھے دن رات گزارنے نے. لوگوں پتہ چلیا اگر کبوتر نبی دے نال وفا کرے اللہ او دی نسلاں نو آباد رکھدا ہے. جڑا صدیق میرے نبی دے نال بیٹھا رہا ہے اللہ نے او دیاں نسلاں نو کنے رنگ لائے نے. تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لوگوں میں نبی پاک دا رج رج کے دیدار کیتا. ہاں جی بھر کے جڑی ایک خواہش تھی تیناں خواہشاں وچ ایک خواہش تھی سونیا کدھر موقع لب جاوے میری آنکھیاں ہون تے تہاڈا چہرہ ہوے. توحید کنے پیالوں سے نہیں نظروں سے پلائی جاتی ہے دلبر کو بٹھا کر پیش نظر چہرے کی زیارت. اللہ کرے جڑا پڑھدا انہوں سائیں اپنا دیدار کروائی چھڈ. دلبر کو بٹھا کر پیش نظر چہرے کی زیارت یہ چہرے کی زیارت ہوتی ہے جی چہرے کی زیارت. ہن اس غار دے وچ 3 دن تے 3 راتاں گزارنے تو بعد دیکھو نا جڑا غار دے وچ انہاں اپنے وقت گزاریا ہے. سیدنا صدیق اکبر دا ایک غلام ہے جڑا سارا دن دے ٹائم بکریاں چرانیاں تے شام نو پھر وہ بکریاں دا دودھ سرکار دی بارگاہ چ پیش کرنا. یعنی کنا وفادار خاندان ہے.
نوکر بھی وفا دے ثبوت دے پے نے تے حضرت ابو بکر صدیق دی ایک بیٹی دا نام حضرت اسما ہے ایک تے اما عائشہ صدیقہ نے نا ایک حضرت اسما نے حضرت اسما حضرت ابو بکر صدیق دی یہ شہزادیاں نے تے آپ فرماندیاں نے ایک دن کافر نا لب دے ساڑھے کار آگے توجہ میری جانب انہوں نے بھی اپنا کام کرنا اسی اپنا ہی کام جاری رکھنا ہے توجہ میری جانب رکھنی ہے توجہ دے نال گل سننی ہے حضرت اسما فرماندیاں نے لوگو کافر لب دے ساڑھے کارے آگے تے ابو جال تے ابو لاب اڈے لائن اڈے بدبخت نے اڈے بے حیا نے مینوں آ کے پوچھ دے نے دس تیرے ابو جی کدھر نے تے حضور کدھر نے حضرت اسما نے فرمایا مینوں کی پتہ ہوے تے ابو جہل نے ایڈی زور دے نال تھپڑ ماریا حضرت اسما فرماندیاں میرے کناں دیاں واڑیاں تھلے ڈگ گئیاں لیکن میں مار تے کھالی پر دسیا نہیں ذات دی عورت ہوے یارو بڑے معاملات بگڑ جاندے نے ذات دی عورت ہو کے پھر بھی نبی پاک دے نال کنا پیار کیتا کہ لوگوں اسی وہی خون صدیق ہاں اگر ساڈا باپ اپنے نبی دے نال اتنا پیار کردا تے اسی اودیاں دھیاں ہو کے اسی بھی نبی دے نال پیار کردے ہاں حضرت اسما فرماندیاں نے میرے کول پوچھیا لیکن میں نہ دسیا حضرت ابو بکر صدیق دے پتر جڑے کھانا لے کے جاندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال گلاں بھی کردے نے سارے دن دے حالات سرکار دی بارگاہ وچ پیش کردے نے پھر جدوں 3 دن 3 راتاں گزر گئیاں نے ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او دیوانےاں چل چلیے ہن اگے پینڈا شروع کریے ہن اگلا سفر شروع کریے کتاباں دے وچ واقعہ موجود ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے یار نوں نال لے کے اگلا پینڈا شروع کر دیتا ہے مدینہ شریف وال سفر شروع کر دیتا ہے راستے دے اندر ایک خیمہ لگیا ہویا ہے اس خیمے دے اندر ایک بڑی خاتون رہندی جنہ دا نام حضرت ام معبد ہے ایک بڑی خاتون ہے کوئی بھی رائی مسافر جانا انہوں پانی پلانا انہوں دودھ پلانا انہوں کھانا پیش کرنا نبی پاک علیہ السلام نے فرمایا میرے یار صدیق لمبا پینڈا ہے اس خاتون دے کول پوچھے کدھرے کوئی گوشت ہوئے جا کوئی کھانا ہوئے سانو پیسے لے کے دے دیتے جاون نبی پاک علیہ السلام نے اپنے غلام نو حکم فرمایا سیدنا صدیق اکبر جا کے عرض کر دینے اما کھاون واسطے کوئی چیز موجود ہے وے جا بکریاں دودھی مل جاوے وہ اما جی عرض کر دیا نے میں تے ہے ہی مشہور ہاں ساڈے کلی دے ول جیڑا بھی آندا ہے میں انہوں کھانا بھی پیش کر دیا انہوں دودھ دا پیالہ بھی پیش کر دیا ٹھنڈا پانی بھی پیش کر دیا پر اج گل وچ ہو رے اج گل کچھ ہو رے میرا جیڑا شوہر ہے وہ بکریاں لے کے چلے گئے نے ہن گھر دے وچ اناج بھی نہیں کہ میں کھانا پکا کے تھوڑی خدمت کر سکا لیکن ہاں ساڈے گھر دے وچ نکر ایک بکری ہے جڑی اٹھ کے کھڑی نہیں ہو سکتی نبی پاک علیہ السلام نے فرمایا اما اجازت دینا تیرا کام ہے اس بکری نو کھڑا کرنا آمنہ دے لال دا کام ہے گھر کے بولے سبحان اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا اما تو اجازت دے دے باقی اگلا مرحلہ ساڈا ہے باقی اگلا کام اسی دکھاواں گے اجازت تو دے دے عرض کر دیا نے حضور پہچانیا نہیں کون ہے آن والا زلفاں بھی بڑیاں سونیاں نے چہرہ بھی بڑا خوبصورت ہے سرکار دے چہرے ول ویکھی جا رہیاں نے سرکار دیاں زلفاں ول ویکھی جا رہیاں نے اور نبی پاک علیہ السلام نے جس ویلے توجہ یار میں جو سپیکر تو بغیر پڑھے تھانوں کیڑی پریشانی میرے ول توجہ رکھو ہن سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بھی سرکار دے نال نے ہن میرے پیارے آقا کریم علیہ السلام نے اس بکری دے اوتے جویں ہی ہاتھ پھیریا ہے بکری اٹھ کے کھڑی ہو گئی ہے اور لوگوں جیڑی بکری نہیں لاغر ہوے جیڑی بکری اٹھ کے نہ جا سکتی ہوے جیڑی گھاس چرن واسطے نہیں جا سکتی جیڑی چل نہیں سکتی کھلو نہیں سکتی اتنی کمزور ہے جدوں میری سرکار دا ہاتھ لگیا ہے بکری نو بھی پتہ چل گیا ہے اللہ دا آخری نبی آ گیا ہے اے تو نصیبہ دی گل ہے اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا غوث شان صدیق اکبر زندہ آباد شان صدیق اکبر نعرہ تحقیق اسی آرونڈر ہر پاسے چل جاندے نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ تحقیق
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جس ویلے ہاتھ پھیریا لوگو بکری اٹھ کے کھڑی ہو گئی ہے، او دے تھنا دے وچ دودھ بھی آ گیا ہے۔ ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے حکم دے نال دودھ نو چونا شروع کر دیتا ہے۔ ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بھی نوش فرمایا ہے، سیدنا صدیق اکبر نے بھی نوش فرمایا، یعنی چاراں بندیاں نے دودھ نوش فرمایا ہے۔ باقی جڑا دودھ بچیا ہے فرمایا ماں ہن برتن لیندی آ دودھ بھرے جاون گے، اے سارے برتن دودھ دے نال بھر دتے جاون گے۔ او اماں جی بڑیاں حیران نے، میری بکری کھڑی نہیں ہو سکدی، میری بکری چل نہیں سکدی، میری بکری اتنی کمزور ہے، اے اتنا دودھ نہیں دے سکدی، اے تے کچھ بھی نہیں کر سکدی۔ لیکن حضور نے فرمایا اماں برتن لے آنا تیرا کم ہے، انہاں برتناں نو دودھ دے نال بھر دینا اللہ دے نبی دا کم ہے۔ ہن جن برتن لے آئے گئے نے سرکار دے حکم دے نال، اللہ کریم دا فضل ویکھو، سرکار دی نظر کرم ویکھو، او برتن دودھ دے نال بھر گئے نے۔ ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا صدیق ہن اگے چلیے، ہن مدینے وال سفر شروع کر دئیے۔ او اماں جی بڑیاں پریشان نے، اپنا ہی طرفوں نام رکھ لیا ہے کیونکہ سرکار دے نام دا پتہ نہیں، سرکار نو سنجان نہ سکی کون ہے ایڈا سونا، کون ہے انہاں پیاریاں زلفاں والا جیڑا ہاتھ رکھے بکری اٹھ سکدی ہے، جیڑا ہاتھ رکھے بکری دے وچ طاقت بھی آ جاندی ہے تے دودھ بھی آ جاندا ہے۔ انہیں آکھیا ساڈے ویڑے اج ایک مبارک آیا سی، مبارک دا میں نا برکتاں دین والا، اپنی طرفوں نام رکھ لیا مبارک آیا سی۔ آپ دے شوہر بکریاں چرا کے تھکے آ رہے آئے، جدوں بالٹیاں تے برتن دودھ دے نال بھرے ویکھے پوچھ دے نے کرما والی اے دودھ کتھوں آیا ہے، اے کرما والی اے انہاں دودھ کتھوں آیا ہے۔ گھر دے وچ ایک ایسی بکری میں چھڈ کے گیا سا جیڑی کھڑی نہیں ہو سکدی، چل نہیں سکدی، انہاں دودھ کتھوں آیا ہے۔ اماں جی فرماندیاں نے مبارک آیا سی، مبارک آیا سی، او دیاں زلفاں بڑیاں پیاریاں سی، او دا چہرہ بڑا پیارا سی، تے پیر مہر علی شاہ نے ترجمانی کیتی ہے مکھ چل بدر شاشانی متھے چمک دلا تے نورانی کالی زلف تے اکھ مستانی مخمور اکھی ہن مدبریہ اس صورت نو میں جانا کھا کے جانے جہانا کھا سچ آکھا تے رب دی میں، سچ آکھا تے رب دی میں، جس شان تو شانہ سبحان اللہ، جنہیں ویکھنا ہوئی بولے سبحان اللہ۔ پیر مہر علی نے سرکار دا دیدار کیتا بولے سبحان اللہ، سبحان اللہ۔ ما اجمل کا، ما احسن کا، ما اکمل کا، کتھے مہر علی کتھے تیری ثنا، گستاخ اکھیاں کتھے جا لڑی۔ فرمانی ہے ایک مبارک آیا سی، انہیں بکری دے اتے ہاتھ رکھیا تو برکتیں پہ گئیاں، انہیں آکھیا اچھا جے کتے پھر آوے تو مینوں جلدی بلا لے، میں ہن بکریاں دور نہیں لے کے جانی، ہن میں کولے کولے چراواں گا، جدوں آوے گا نا مینوں بلا لے۔ نے آکھیا اچھا، لیکن میں گل تے لمبی نہیں پے جائے، لیکن سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تے سرکار نے پھر اگلا پینڈا مدینے وال شروع کر دیتا۔ ادھر مدینے والے انتظار کرتے ہیں، مدینے والے فجر دی نماز تو بعد باہر نکل آندے نے مدینے دے وچوں، سرکار دا انتظار کردے نے۔ جدوں ہر پاسے تپ پھیل جاندی ہے، زور دا ویلا ہو جاندا ہے، لوکی اپنے گھراں نوں واپس چلے جاندے نے، انتظار کردے رہندے نے خرے کدوں سرکار نے آنا ہے، سرکار دا انتظار کردے رہندے نے، پھر واپس چلے جاندے نے۔ ہن جس ویلے نبی پاک علیہ الصلوۃ والسلام مدینہ شریف دے قریب قریب تشریف لے کے آئے نے، ایک بندے نے ویکھ لیا، اونے رولا پا چھڈیا، او لوکو نکلو جدا تسی انیاں دیراں تو انتظار پہ کردے سو، سونا آ گیا ہے، او سونا آ گیا ہے، او سونا آ گیا ہے۔ صحیح مسلم شریف دی حدیث مبارکہ ہے، صحاح ستہ دی حدیث مبارکہ ہے، عورتاں گھراں دیاں چھتاں دے چڑھ گئیاں نے، نکیاں نکیاں بچیاں گلیاں دے وچ آ گئیاں نے، بڈھے جوان گلیاں دے وچ نکل آئے نے، ہر پاسے ہی کوئی آواز بلند ہوندا ہے، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور
गए हैं हजूरा। हुण लोकां नूं पता नहीं गुलाम कौन है, आका कौन है, लोग समझा ना सके। लोगों 3 दिन 3 रातां सरकार दा कुर्ब नसीब होया। इन्ना रंग चढ़िया है, इन्ना रंग चढ़िया है, पता नहीं चलदा पिया आका कौन है, गुलाम कौन है। इन्ना सरकार दा रंग चढ़िया, साइयां ने इन्ना रंग चढ़ाया, लोग समझाण दे नहीं सदीके अकबर कौन है ते सरकार कौन ने। ते सैयदना सदीकी अकबर ने वेख्या कि लोग मेरे वाल आ रहे ने, ते सैयदना सदीकी अकबर ने पता की कीता, कपड़ा लैके सरकार दे सिर दे उत्ते ओढ़ दिता। इहदा छां कर दी कि पता चल जाए लोगों असी कौन होंदे आ। बराबरी दा दावा करने वाले, गुलाम गुलाम ही हुंदा है, आका आका हुंदा है। आपने कपड़ा ओढ़ के लोगों नूं दस्सिया, लोगों अकीदा यही सच्चा है जेड़ा कहे कि मैं गुलाम है, सोना है। ते सैयदना सदीकी अकबर ने कपड़ा ओढ़िया। सही मुस्लिम दा मैं हवाला दे रहा, हर पास्यों या मुहम्मद या रसूल अल्लाह नहीं बोले, सारे नहीं बोले, या रसूल अल्लाह, नाराए रिसालत, नाराए रिसालत। ये मदीने वाले ने नारा लाया। ते सहाबा पाक फरमांदे ने लोग जो नबी पाक मदीने दे विच आए ना, छत्तां तो भी नारे लगते पे ने, या रसूल अल्लाह तला अल बद्रु अलैना। बच्चियां ने आख्या ओ वेखो 14वीं दा चंद चढ़ आया जे। हर पासे नगमे पड़े जा रहे ने, सरकार दे नारे बजदे पे ने। सहाबा पाक फरमांदे ने लोगो इन्ना मदीना चमकिया, इन्ना मदीना रोशन हो गया सरकार दे नूर दी बरकत दे नाल। फरमांदे ने इन्ना कदी मदीने विच रौनकां नहीं लगियां जिन्नियां रौनकां उस दिहाड़े लगियां जो साईं तशरीफ लैके आए। हुण हर बंदे दी तमन्ना है, हर बंदे दी आरज़ू है सोना मेरे वेड़े आ जावे, सोना मेरे वेड़े आ जावे। हुण हर बंदा कोशिश पिया करदा है हजूर मेरे वेड़े आ जाओ, हजूर मेरे कोल इन्नियां तलवारां ने, हजूर मैं तुहाडा साथ देवांगा, हजूर मेरे नाल इन्ने बंदे ने, सोने असीं तुहाडा साथ देवांगे, हर औखे सौखे वेले तुहाडे नाल चलांगे, सोने जिंदगी दे आखिरी सांस तक तुहाडा साथ देवांगे। हदीस मुबारका दे लफ्ज़ सुन के झूम जाओगे ते अपने कीजे ते मान करी ते नाज करी। नबी पाक ने फरमाया रुक जाओ, आज ये फैसला मेरी ऊंटनी करेगी। फरमाया लोगों रुक जाओ, कोई बंदा साडी ऊंटनी दे लगामां नूं ना पकड़े। फरमाया इनू पता है मैं किथे जाना है। चला नहीं हो गया ओ यारो, जिस सवारी दे उत्ते मेरे नबी पाक सवार हो जाते ने ओनू इलम आ जाता है कि मैं किथे जाना है। अगर ये ऊंटनी दे इलम दा मकाम है तो आमना दे लाल दे इलम दा की मकाम होगा। और हर बंदे ने बड़े टिल मारे, लेकिन एक ऐसा घर भी है सी जिन्हों हजरत अबू अयूब अंसारी कहते हैं। क्योंकि टाइम पूरा होने वाला, लेकिन मैं गल बड़ी मजे से मुकम्मल करने लगा। हजरत अबू अयूब अंसारी आप दे कोल एक लैटर सी, वो लैटर पता किदों दा सी? 10 सदियां पहले दा। ओ यार तो मदीने तो पाकिस्तान का फासला ही कुछ नहीं, ते साईं तो बड़ी दूर की खबर रखते। 10 सदियां पहला तुब्बा हुमैरी बादशाह सफर करदा करदा मदीने आ गया। वो बड़े चंगे बादशाह होंदे सी जेड़े नाल अपने उलमा नूं भी रखदे होंदे सी। उलमा किराम नूं प्रोटोकॉल दिंदे सी भी हुकूमत किवें चलानी। 400 उलमा किराम, किन्ने 400 उलमा किराम दा वफद आज पार्लीमेंट। 400 बंदा जेड़ा आलमे दीन ते नाल तुब्बा हुमैरी बादशाह। उन्हें आख्या चलो अगे चलिए। आज हर बंदा क्यों तड़पदा है मदीने वास्ते, गल बड़ी पुरानी है। उलमा किराम आखन लगे तू जाना है जा, असा नहीं जाना। इथों सानू खुशबुआं आंदियां ने 10 सदियां पहला ही, 10 सदियां पहला खुशबुआं आ रही ने मदीने दे विचों। उन्हां उलमा किराम ने आख्या तुब्बा हुमैरी बादशाह तू चला जा, इत्थे असीं डेरे ला छड्डने ने, अल्लाह दा एक आखिरी नबी आना है, उन्हें इत्थे तशरीफ लैके आनी है। ते तुब्बा हुमैरी बादशाह ने पता की कीता, 400 उलमा किराम नूं बना के दिते घर, ते उन्हां दे जाती के तुहाडे ही ने, तुहाडीआं नस्लां इत्थे रहणगीआं, ये तुहाडे घर ने। 400 उलमा किराम दे घर बना के नाल फिर एक लैटर लिखिया। उलमा किराम दे विच सब तो जिहड़ा सियाणा बंदा सी ना, पढ़िया लिखिया ज़्यादा, ओनू आख्या कि लैटर मेरा संभाल के रखना ही। उस लैटर ते लिखिया सी सोहणिया मैनू पता चलिया तुसीं इस धरती ते तशरीफ लैके आनी है। सोहणिया अगर जिंदगी ने वफा कीती ते मैं तुहाडी कदम बोसी करांगा, अगर सोहणिया जिंदगी ने वफा ना कीती कुछ छोटा पैंदा है।
पाकिस्तान तो वैसे 50 तो बाद बड़े औखे हालात ने, लेकिन 10 सदियां का पैंडा सोनिया अगर मैं ना पा सकिया लेकिन मेरा लैटर है सोनिया मैनू अपनी गुलामी विच कबूल कर लिया जे। तो वो लैटर चलदा चलदा हजरत अबू अयूब अंसारी दे वेड़े तक पहुंच गया। तो जो सरकार दी जिहड़ी ऊंटनी है ना अबू अयूब अंसारी दे बूहे ते बह गई। अबू अयूब अंसारी ते आप दे घर वाले सिजदे विच सर रख के दुआवां मंगदे पे ने, किदों आवेगी सोने दी सवारी, अडीक सानू मदनी दी, किदों आवेगी सोने दी सवारी, अडीक सानू मदनी। बूहा खड़किया और घर वाले और निकलो थोड़े बूहे ते देखो कौन आ गया। हजरत अबू अयूब अंसारी ने सरकार नू वेलकम किया। मेरी सरकार ने कोई दूजी गल नहीं की। इतने सुभान अल्लाह दी सदा तो मैं समझ जावांगा कि पूरी तकरीर दी थानू समझ आ गई है। मेरी सरकार तशरीफ लैके फरमाया अबू अयूब अंसारी लैटर किथे वे? हाय हाय अशला समझ गया। 10 सदियां पहलों की खबर जिहड़ा नबी रखदा है वो इस मसीह च बह के उस दे गार दा या साथी दा ते हिजरत दी गल होदी है। सरकार ये भी जानदे। अल्लाह करीम दी बारगाह च इल्तिजा अल्लाह सानू भी सैयदना सिद्दीक़ अकबर दी तरह सरकार दी सच्ची मोहब्बत नसीब फरमावे।